واسطے بھی آکھ دے سی کسے بھی نہیں رانا سارے ٹر جانا ہے جب آمد مرسل نہ رہے تو پھر کون رہے گا جدہ تاجدار مدینہ نہیں رہے تیری میری تے حقیقت اور اوقات ہی کوئی نہیں تے نالے اللہ دے جہان اچ حسین بادشاہ دے دربار تو وڈا دربار کوئی نہیں جیڑا اس دربار چو نہیں نہ منگدا وہ بدبخت تے بوا بوا منگدا ہے جیڑا انہاں کولوں منگدا ہے وہ پھر کدوں ہی نہیں منگدا بھکھا رزق منگے 2 4 5 7 سال دا نہیں دیندے ایڈے سخی نے نسلہ رجا چھڑ گئے کوئی عزت دا طلبگار ہوئے کسے نو ابو ذر بنا دین دین کسے نو سلیمان بنا دین دین میری زبان اتنی فصاحت اور بلاغت ہی نہیں کہ میں دساں بھی یہ لجپال کتنین یہ دس سکداں جو انہاں دیاں شبیہاں کتنیاں لجپال نے کوئی بیمار گر شفا دا سوال کرے انہاں دے جھولے بیماراں نو انج دی شفا دین دے نو وہ بیمار وقت پرواز کر کے آدھائے ہے کوئی میرے جیسا تو انہاں کولوں منگیا کرو بڑا نازک تے پورا شوب دورے میرے اللہ ہر عزت دار دی عزت نو محفوظ تے مامون فرما ان جتنی تڑپ رکھ دے ہو جتنا لوں لوں مچل دے جتنا ہاں ٹھر دے جتنی آنکھیں منتظر نے منتظر دیاں اتنی بلند آواز نال آمین آکھتے ہوئے میرا مالک یوسف عسکری دے ظہور اچ تاجیل فرما صلوات ایسی پڑھو کہ مجلس تے رحمت دا نزول ہو جاوے اگر ناراض نہ ہو وہ تھوڑیاں عظیم طبیعتاں تے گران نہ گزرے 2 قدم میرے کول آ جاؤ مالک دوانو 1 قدم دے بدلے 1000 نیکی عطا فرمان بھائی آ جانا ہی تو تھوڑی جا میرے کول مہربانی کرنا چاچا جی تسی بھی تھوڑا بھلا ہوئے بھائی آ جانا مہربانی چاچا آ جانا تیرا بھلا ہوئے بسم اللہ کر تھوڑا آ جانا بھائی اگے آ جائے مالک تو انہوں وسطیاں رکھے مالک تو نجر عظیم عطا جڑے آ گئے انہاں دا بھی بھلا جڑے نہیں آئے انہاں دا بھی بھلا ہو گئے چلو جی تھک جانا فطرت انسانیت شامل ہے ساہ لین واسطے بندے نو اٹھینا پوندا ہے لیکن وہ نہ بغیر اگے آ گئے جڑے پیچھے آئے گئے وہ بعد وچ بہ جا سن اگے آئے تو پھر سارے ڈسٹربل سن اجازت ہے جی گفتگو دا آغاز کیتا جائے بڑے منور باشعور چہرے میرے سامنے تشریف فرمانے آج دی گفتگو دا آغاز آج دے پیغام دی شروعات آج دے میسیج دی بگننگ اس طاہرہ اس زکیہ اس مرضیہ اس معظمہ اس مقدسہ اس مدثرہ اس فاطمہ مباہلہ بی بی دے نامی نام تو کراں جس تے متعلق کوئی عام دنیا دار بندہ نہیں 11واں لال ولایت فرمیندہ ہے جو اسی 12 کائنات واسطے حجتاں ظاہرہ ساڑھے واسطے حجت ہے تجھے تھوڑا جا میرے نہ بولنا ہے جو میں نے پتہ لگتا رہا ہے کہ دوان میری سمجھ آ رہی ہے نہ میں دوان نے آکھنا ہے بھی سٹینڈ اپ ہو جاؤ تے ان بے جاؤ تے بائیں کھڑیاں کر لاؤ تے بائیں تھلے کر لاؤ تے سر ہلاؤ تے نہ ہلاؤ وہ تو اڈی اپنی مرضی ہے مگر اتنا ایک دھیان رہے کہ میں مطمئن رہا کہ میری گل تسی سن رہے ہو نالے پیغام ہوئی ہوندہ ہے جن بندے ہمہ تن گوش ہو کے سنن ان ساڑیاں مجلساں دا ایک معیار ہے بے جب بندے زیادہ واہ تے حال نہ کرن تو بندے دے نیستی تو مجلس آئی ہی نہیں حالانکہ دنیا اچھ کسی بھی میسج نو جڑے بندے ریسیو کر دیں وہ خاموش تباہ ہو کے مطمئن ہو کے سن دیں تو پھر انہوں نے گل بھی سمجھ ہوندی ہے تو ان سمجھ آوے تو تھوڑا جا میرے نال بولے ہے میں گزارش کی تھی ہے کہ میں مخدومہ کائنات دے ذکر عظیم تو ذکر پاک دی ابتدا کرنی چاہتا آ جاؤ چاچا جی مالک تھوڑی زندگی دراز فرماوے اپنے موضوع تک پہنچڑ واسطے تھوڑا جا میں جناب دی عظیم سماعت نو تکلیف دے سا تھوڑا جا دوان میرے نال سفر کرنا پوسی اللہ رب العزت دے کارخانہ قدرت اچ مالک دی اس کائنات اچ اللہ دے اس جہان اچ جتنے رب دی بارگاہ اچ کرم و فضل تے مہربانیاں سننا معجزات سن کرامات سن وہ سارے دے سارے میرے بادشاہ نے جناب حضرت ابراہیم دی اولاد دے حوالے کر دیتے
تھوڑا جا بولیا ہے، تھوڑا جا، یعنی کہ جو کچھ اللہ دے خزانے چاہی چاچا جی او مالک نے حضرت ابراہیم دی اولاد دے حوالے کر دیتا. بڑی سمجھن والی گل ہے. جڑے بندے محنت پسند نے انہاں دا دھیان میرے ال رہے. حضرت ابراہیم علیہ السلام دے ہن دو بیٹے، ایک دا نام ہے حضرت اسحاق علیہ السلام، دوسرے دا نام ہے حضرت اسماعیل علیہ السلام. حضرت ابراہیم دے دو بیٹے، جناب اسحاق دی والدہ دا نام ہے جناب سارہ خاتون، جناب اسماعیل دی والدہ ماجدہ دا نام ہے جناب ہاجرہ خاتون. کون جانے ہاجرہ کیا ہے؟ جڑا بندہ بیت اللہ دا حجی ہے، زیارت کر آیا ہے شبیر دے نانے دی زری دی اور بیت اللہ دی، وہ میری گل دی تائید کرسی مالک دوان بھی لے جان. کون ہے ہاجرہ؟ وما ادراک ما ہاجرہ، کون ہاجرہ؟ اتنے ہزار سال گزرن دے بعد بھی جڑی بی بی دی سنت صفا مروہ دے درمیان دوڑے بغیر حاجی دا حج مکمل نہیں نہ ہوندا، اس بی بی دا نام ہے ہاجرہ. شاباش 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 شاباش. لو جی بڑی خوبصورت تائید ہو گئی، اتفاق ہو گیا میرے نال. ابراہیم علیہ السلام دے دو بیٹے، ایک دا نام حضرت اسحاق علیہ السلام، دوسرے دا نام حضرت اسماعیل علیہ السلام. جویں ابراہیم دے دو بیٹے انجے اللہ رب العزت دے دو گھر، ایک دا نام بیت المقدس، ایک دا نام بیت اللہ. ایک اللہ تُسا سنیں گے تو پھر میں آئی کیوں ہاں. ایک دا نام بیت المقدس، ایک دا نام بیت اللہ. بیت المقدس خالق نے دے چھڑیا جناب حضرت اسحاق نو اور انہاں دی نسل نو. بیت اللہ عطا کر چھڑیا جناب اسماعیل نو اور انہاں دی نسل نو. بیت المقدس جناب اسحاق تو لے کے جناب عیسیٰ تے پہنچیا. بیت اللہ جناب اسماعیل تو لے کے تیری تے میری شفاعت دے ضامن مصطفیٰ تے پہنچیا. بیت المقدس جناب اسحاق تو جناب عیسیٰ تے پہنچیا. بیت اللہ جناب اسماعیل تو سونے محمد تے پہنچیا. ان گال اس بندے نالے جڑا سمجھ دے جو ہے سارے محمدن، او بندہ میرے نال بولے بیت المقدس اسحاق تو لے کے عیسیٰ تے پہنچیا. بیت اللہ جناب اسماعیل تو لے کے تے محمد تے پہنچیا. او جڑے سارے محمدان دے قائلو محمد تو لے کے پھر 12ویں محمد تے پہنچیا. شاباش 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 شاباش. جی میں تُسی میرے لئے بیکھو بانی مجلس جڑا ہوندہ ہے نا، مجلس آلے دن اس دیاں ذمہ واریاں ہوندیاں نے جی. آئے گئے نو ملنا، کسی نے بانا، ذاکران ٹورنا. تے میرے سکے بھائی نے مالک زندگی دراز فرماوے بھائی فخردی، اور جڑے بندے پڑھ سن کے مدینے والے دا ذکر کریں دینا وہ بڑے عظیم لوگ ہیں. مڑن جڑی چلو چلائی ہو رہے تے بندہ انہاں پہچان کے مننے تو پھر نسلیں جاری ہو ساری راندن صاحبان معرفت. تو میں گزارش کی تھی بھائی، بڑی خوبصورت مجلس، بڑا عظیم پیغام ہے جڑا میں حوالے کیتا ہے. حضرت ابراہیم علیہ السلام دے دو بیٹے، اللہ رب العزت دے دو گھر. ایک دا نام حضرت اسحاق علیہ السلام بھائی واسطے شامل کرن واسطے دہرا رہے ہیں. ایک دا نام حضرت اسحاق علیہ السلام، دوسرے دا نام حضرت اسماعیل علیہ السلام. جویں ابراہیم دے دو بیٹے انجے اللہ رب العزت دے دو گھر، ایک دا نام بیت المقدس، ایک دا نام بیت اللہ. اللہ رب العزت نے آسمان نے مولا تو زمین تے دو ہتھیار نازل فرمائے. پریکٹیکلی وجود رکھنا لئے ہتھیار اللہ نے زمین تے نازل فرمائے. پھر وہ جڑا میزان آئی عدل دا اس نو خالق نے قائم رکھیا. ایک ہتھیار جناب اسحاق دی نسلچ، ایک ہتھیار جناب اسماعیل دی نسلچ. اسحاق دی نسلچ موسیٰ نبی واسطے آسایا اور عیسیٰ نے حیدر قرار تائی دکدا کر دیوے ہے. اسماعیل دی نسلچ تیرے تے میرے بادشاہ علی واسطے تلوار ذوالفقار آئی. شاباش علم دی شبی بنے آئے حیدری. سمجھ آ رہی سے بان معرفت؟ دو ہتھیار اسحاق دی نسلچ موسیٰ واسطے آسا، اسماعیل دی نسلچ غازی دے بابا واسطے تلوار ذوالفقار. کتب اچ ملدہ ہے بابا جی کہ جداں طاہرہ عالمین موضوع مجلس
جناب سیدہ گھریلو کم کاج تو فارغ ہو منانا تے اپنے پتران کول بہا کے، پتر عام نہیں، پتر نے اسنین نیرین کریمین شریفین، بیٹیاں کول بہا کے نا تے میری مخدومہ جناب امیر دیاں جنگاں دے حال سنیں دی آئی، بی بی آدھی آئی فلانی جنگچ تو ہاڈا بابا انج لڑیا، فلانی جنگچ فلانے بندے تو ہاڈے پیو کو معافی مانگ کے جان بچا لئی، فلانی جنگچ فلانا بندہ تو ہاڈے بابا دے اگے لگ کے نس گیا، اس علاقے آلیا آپ ونڈ کر لمی جتھے موضوع ہوئے علی دیاں جنگاں تے سنن آلے ہومن حسن تے حسین تے ذاکرہ ہوئے بطول، پھر لطف کے بندہ ہو سی تو سوال پیدا ہوندہ ہے کہ جڑیاں ڈیرے دار بندے ہو جی تو آڈے اسے دی مجلس آئی، جڑیاں گھر تو باہر گلہ ہوندیاں نا بابا جی انہاں دا پتہ ہوندہ ہے مردانوں، عورتاں تو نہیں نا پتہ ہوندہ، مستوران تو گھروں باہر نکل دیا ہی نہیں۔ پھر سوال ہے میں چھوڑ کے جا رہی ہاں کہ مخدومہ تک کدی گھر تو باہر قدم نہیں رکھیا، پھر میری سین نو جناب امیر دیاں جنگاں دے حال کون دس دائی، فخر بھائی ایسے سطر تے تھوڑی محنت کاوش مکمل ہے، اس تو بعد جتنی مجلس ہونی ہے اضافے چھوڑے انہاں سارے اندہ آنا بھی ایسے سطر تے مکمل ہے، ساجد کرام کول ملکوتی قلم ہو گیا، سطر آسمان دے کناریاں تے تحریر کر دے وہاں، سوال پیدا ہوندہ ہے میری سین نو جناب امیر دیاں جنگاں دے حال کون دس دائی، دیکھیں میرے پاس ہے جڑا جناب امیر جنگ جیت کے آمڑا نہ گھر تے ظلف شالانو بندہ آیا ہی نہ ہوئے جڑا عزت بطول نو نہیں جاندہ، جدا جنگ جیت کی آمنا نہ گھر تے ظلف کار ودھامنا جناب زہرہ دے پاسے تے فرمامنا حسن دی ماں اس نو نیام میں سجا دیو، جدا میری سین دے ہتھاں تے ظلف کار آویا تے بی بی ظلف کار دے پاسے وے کے فرماویا دسیں آج حسین دا بابا لڑیا کی میں، شاباش شاباش، مہربانی مہربانی جناب مہربانی جناب مہربانی جناب، دو حجت خدا، دو اللہ دے نائب، دو اللہ دے پیغمبر، پیغمبر صرف نبی نہیں ہوندہ جیڑا اللہ دا پیغام پہنچاوے، مسنجر نو آکھیا ویندہ ہے پیغمبر، دو اللہ دیاں حجتاں آج بھی زندہ اور جاوید، ایک جناب اسحاق دی نسلچ، ایک جناب اسماعیل دی نسلچ، اسحاق دی نسلچ جناب عیسیٰ چوتھے آسمان تے موجود، اسماعیل دی نسلچ تیری تے میری مشکل دا زامن امام زمن موجود، جیڑا جناب اسحاق دی نسل دا حجت خدا ہے او چوتھے آسمان تے راندھ ہے، پنجویں تے جان دیوں اجازت نہیں، تیسرے تے آ نہیں سکدا، او شیعہ سنیاں کیسا اوجے سریہ تے تھوڑا نصیب امت مصطفیٰ بن کے سننا میری گل، کیسا اوجے سریہ تے تھوڑا نصیب خالق و حادی عطا کیتا جدی اللہ دے جہان اچ نظیر کوئی نہیں، جیڑا جناب اسحاق دی نسل دا حجت خدا ہے، چوتھے آسمان تے مقید ہے، پنجویں تے جا نہیں سکدا، تیسرے تے آ نہیں سکدا، کیا کہنے نرجس تے جانی دے، کیا کہنے تیرے تے میرے امام زمن دے، جیڑا جناب اسماعیل دی نسل دا حجت خدا ہے، او نہ زمین تے راندہ ہے نہ آسمان تے راندہ ہے، بلکہ ہر علی ولی اللہ پڑھن آلے دے دل چ راندہ ہے۔ دو مستوراں گزر جانگا، نبیان دے بعد نبیان دے وسیع نال جنگ کیتا، ایک جناب اسحاق دی نسلچ، ایک جناب اسماعیل دی نسلچ، اسحاق دی نسلچ موسیٰ دی بیوی موسیٰ دے وسیع نال لڑی، اسماعیل دی نسل جمل والا میدان خود وضاحت کر دیندہ ہے، جدہ جمل والا انسیڈنٹ ہویا نا تے بنت ابی بکر نے جناب ام سلمہ نو آکھیا، کون ام سلمہ؟ ساڑھے چو فخر بھائی کوئی بندہ پاکستان جڑی سب تو متبرک ترین جگہ ہے نا اس کا نام ہے بی بی پاک دامنہ لاہور، ساڑھے چو کوئی بندہ اتھے بھامے دی دکان ہوئے نا جی، بھامے کوئی شاپ ہوئے اس دی، اسی بڑی عزت کر دیں، اسی یادیں ساڑھے نالو چنگا ہے سائیاں دے قربچ راند ہے، چادر تطہیر دے وچ آونات بندے آدھے نے جی یہ محمدیاں بیمیاں دی عزت نہیں کر دے، کروڑ لعنت اس بندے تے جیڑا محمد حرم دی عزت نہیں کردہ، پر شرط ہے محمد حرم او ہوندہ ہے جس تے محمد دا وسیع علی راضی ہوئے۔ بنت ابی بکر نے آکھیا جنابی ام سلمہ نو چادر تطہیر چونا تا ناممکنات شامل آئی،
جیڑی چادر تطہیر دے کول آ گئی ہے نا اس بی بی دا نام ہے ام سلمہ. انہاں کیا تلا زبیر بھی میرے نالن تے جمل لے چلو زمانہ قربان کر دے ماں کج کے پیا پڑھدان جناب ام سلمہ تو بی بی فرمایا او بنت ابی بکر ایک تو میں محمد دی شریعت اجازت ہی نہیں دین دی جو میں گھر تو بار قدم رکھاں اگر میں نے اجازت دے ویا نا پھر میں تیرے نال نہیں بینا میں ادو بینا ہی جدے کل ایمان آئی. دو بطولہ ہویاں اللہ دے جہانچ ایک جناب موضوع تے آماں جی ایک جناب اسحاق دی نسلچ ایک جناب اسماعیل دی نسلچ. اسحاق دی نسلچ جناب عیسیٰ دی ماں مریم بطول. کدی کسے میرے رنگے ان پڑھ دے آکھے لاکھ کے بی بی مریم نو حقیر نہ سمجھیں. اول بطول دا نام ہے مریم. یہ جڑے بندے نو جھوٹ بول دیں یہ اللہ کیا نکل جا مریم تے بھاج جا مریم میرے انہاں پتہ ہے انہاں تے پتہ ہی کوئی نہیں. او بی بی جڑے گھر چو اپنی مرضی نال نکل کے بیر گئی ہے نا اس گھر دا نام ہے بیت المقدس. اے سعودیہ علاقہ نہیں جتھو بی بی نکلی ہے مریم بیت المقدس چو گئی ہے. اور اول بطول ہے کیسی عزت مالک بی بی. بطول کس بی بی نوادن بطول آج دے دن دا توفہ جملہ بطول اس بی بی نوادن چاچا جی جینو اللہ دی کائی بھی عبادت اپنی ولادت آمد ظہور تو لے کے اپنے وصال تائیں اللہ دی کائی بھی عبادت کرن واسطے وضو دی ضرورت نہ پوے اس نو بطول آ دینا. تیری نظر اچھ کو بطول تو کی منصب ہے کدی یقیر نہ سمجھی جناب مریم بنت عمران نو عزت علی بی بی جناب مریم. دو بطولہ ہوئیاں جی ایک جناب اسحاق دی نسلچ ایک جناب اسماعیل دی نسلچ. اسحاق دی نسلچ عیسیٰ دی ماں مریم بطول اسماعیل دی نسلچ حسنین دی امڑی بطول. جیڑی جناب سیدہ بطول ہے نا ہے بے شک مریم بھی بطول پر جناب مریم شور تو بغیر بطول ہے نکاح تو بغیر بطول ہے. جیڑی جناب اسماعیل دی نسل دی بطول ہے شور ہوندیاں بطول نکاح پڑھ کے بطول. 15 رمضان جناب حسن دنیا تے آئے بی بی روزہ رکھیا بی بی انجے بطول. میں کوڑو نہیں پیادا سیرت نبی کتاب ہے علامہ شبلی دی لکھی ہے اسے چوہ دینے کہ بی بی جناب عائشہ ام المومنین راوی نے اس گل دیاں بی بی عائشہ دیئے کہ میں ویدی پہی آئی 15 رمضان پیشی دی نماز جناب زہرہ نے اکلیاں پڑھی ہے تے جیڑی دیگر دی نماز ہے او ماں تے پتر نے رل کے پڑھی ہے. آنج بطول ہوں دی ہے صاحبان معرفت. اسحاق کی نسل دی بطول مریم اسماعیل دی نسل دی بطول زہرہ. جناب فاطمہ کون فاطمہ دنیا دار شاعر لکھن والے لکھاری انہاں دا اپنا انداز ہے جی. فقیر دی اپنی دنیا ہے. کسے فقیر تو پوچھے آئی کہ کون ہے فاطمہ 5 گھنٹے دی مجلس ہوئے 5 دنہ دی مجلس ہوئے 5 مہینیاں 5 سالہ دی ہوئے خدا دی قسم 70 انہاں ساریاں نالو وڈی ہے. کسے فقیر تو پوچھے آئی تائی دک دا کر دیوے ہے. کسے فقیر تو پوچھے کون ہے فاطمہ فقیر آکھیا کبھی خدا ہوئے تو بتائیں گے فاطمہ کیا ہے. شاباش شاباش علم دی شبی بنے آئے حیدری. کبھی خدا ہوئے تو بتائیں گے فاطمہ کیا ہے. صاحبان معرفت میں ایک لقب بی بی دا تلاوت کیتا یہ غاز مجلس فاتح مبہلا یعنی کہ مبہلا کو فتح کرنے والی. ایک تو لفظ مبالہ نہیں لفظ مبہلا اور اتنا لطیف اس دا ترجمہ ہے اتنا لطیف ترجمہ ہے. مبہلا دا مطلب ہے وہ پل وہ گھڑی وہ ساحت وہ لمحہ کون سا یعنی گفتگو کے بعد اور لڑائی سے پہلے وہ جڑا کہ لمحہ ہوندہ انہوں دن مبہلا. جدہ انہا مبہلا رکھیا نا میرے بادشاہ نال پاک مصطفیٰ نال تو میں کہ لقب تلاوت کیتا ہے میں تمام کرنے لگا. فاتح مبہلا مبہلا کو فتح کرنے والی. اس انداز نال ٹریا ہے مدنی راج دلارا کہ سونے محمد دی جھولی اچنا تیرا تے میرا سونا پیر حسین ہے.
تے سبے ڈالیا محمد عربی دیو انگلی جن ویک کے فیکٹ اینڈ فگر دا ساجد اکرام ذمہ وارے محمد عربی دیو انگلی جن ویک کے 38,04,400 میلوں تے موجود چند ٹکڑے آج تقسیم ہو گیا ہے اس نو حسین دے امام حسن پکڑیا ہویا ہے تے جتے محمد عربی قدم رکھ دے نوتے تہرا تے زکیہ سین دے قدم ہوں دے جتے مخدوم عالمین دے قدم ہوں دے نوتے علی علیہ السلام دے قدم ہوں دے کون فاطمہ جس کے قدموں کے نشانوں کو چھپانے کے لیے محمد اور علی کے قدموں کی ضرورت پڑے زبان شرافت میں اسے بطول کہتے ہیں شاباش شاباش اور نعرہ بھی میں ہی مارا تے پڑھا بھی چاچا جی میں ایک ہم تو نہیں ہونا ایک تسی لے لو اپنے ذمہ ہاتھ کھڑا کر کے حیدری زندگی دراز فرما اس انداز نہ ٹریا مدنی راج دولارا کتاب دا نام ہے مناظرے لکھی محمد محمدی اشتہاردی بسم اللہ محمد محمدی اشتہاردی کتاب دے رائٹر نے ساڈا تشیع دا کوئی بھی ذاکر ساریاں نالو نکا ذاکر رائے ساجد اکرام ساڈا کوئی بھی ذاکر مولوی وائس خطیب ممبر تے ایسی گل نہیں کردا جس دی دے کول اتھینٹک ایویڈنس نہ ہوئے مربوط دلیل نہ ہوئے ثبوت نہ ہوئے وہ دی وجہ ہے کہ اے جڑے کیمرے نہیں سامنے لگے ہوئے بڑے ظالم نے اے ذاکر مولوی نو کیتی ہوئی گال تو مکرن دین دے ہی نہیں ہن جے چپ کر کے زمین ملنی تیری اپنی مرضی اے کیمرے ذاکر مولوی نو کیتی ہوئی گال تو مکرن دین دے ہی نہیں کاش اے کیمرہ سسٹم غدیر آلے میدان چھوے آنا شاباش شاباش ہن بولے ہو یار ہن بولے ہو شاباش حیدری آئے رولے ہی مک جامنا آج 1500 سال بعد بندے اکھی نال ویکھ لینا جو مدینے آلے محمد غدیر تے ہاتھ بکھایا کہندا ہی تے علی نو محمد دی جان نشینی دی مبارک دیون والیاں دی صف وچ کیڑا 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 چودھری کھلوتے آئے توجہ صاحبان معرفت تو گالو جس دا ثبوت ہوئے گا کتاب دا نام مناظرے محمد محمدی اشتہاردی لکھ دینے سنداز نال جداں ٹریا نا بادشاہ تے 6 عقاب جیڑے بندے کتاب نال ربط رکھ دیو وہ شام نو ونڈ کر لوے ہے جداں ایک قافلہ آیا ہے نا مبہلہ دی دھرتی تے 6 عقابرین قوم عیسیٰ عیسیٰ دی قوم دے 6 وڈ وڈیرے آنکھوں تو میں نہ گن دے وہاں آج تی تسی یہ سن دے رہے ہو جو پادری دا کوئی نام تے ہائی نا جیڑا پادری آئی اس دا نام آئی شرجیل جیڑا انہاں دے مذہبی معاملات ویدائی او دا نام آئی ابو حرسہ جیڑا نجران دا گورنر آ او دا نام عاقب چوتھا پادری دا بیٹا عبداللہ ابن شرجیل پنجواں فیض بن جبار تے 6واں سارے نجران دا سب تو چوکھا پڑی آؤ یا اہم جدہ انہاں 6 نے 5 تن پاک نو آندہ ڈٹھا نا تے پادری ان جملہ ویکھن نال تعلق رکھدا ہے پادری اپنے نال دیاں 5 پیادہ جے میرے آنکھیں لگو نہ او دیاں 5 نال مبہلہ نہ کریے انہاں آکھیا کام چھڑائے کاروبار چھڑائے ہن توڑ پہنچ کے پیادہ مبہلہ نہ کریے پادری گل کیتی خدا دی قسم قیامت تک دے شیعہ سنیاں دا سلام ہے پادری نو پادری آکھیا مبہلہ تو دور دی گل ہے پہلے ان جیڑا قائل اولو نام محمد اوسطو نام محمد آخرو نام محمد تے کلو نام محمد دوے بندے نو چھٹی ہے نہ بولے جدا کہنا موبائلہ نہ کریے ایسا کیا کیوں نہ کریے پادری اپنے نال دیاں 5 لوے کہہ دے پہلے مینوے نہ 5 چو پہچان کے دسو نہ کل کیڑے محمد تو ہڈے نال موبائلہ رکھے آئی شاباش شاباش آپ سلامت ران جی کسی دے محتاج نہ ہومن علم دی شبی بڑے آئے حیدری بھلا ہوئے جی میں راضی جی میں راضی میری گل دی سمجھ آ رہی میرے واسطے کروڑ جی یہ میرے واسطے بہت بڑا اعزاز ہے میرے واسطے میڈل ہے جو میری گل دی دوان سمجھ آ رہی اسا کیا موبائلہ کیوں نہ کریے ابو عرش آکھیا مقابلہ ہوندہ ہکو جی آندہ بسم اللہ جی ہکو جی آندہ مقابلہ ہوندہ ہے تیو سا کیا میں بھی تے ہی آکھ رہے ہیں ابو عرش آکھیا ساڑا کوئی کائنات میرے ہاتھ تے رکھ دے وے اے 4-17 ساجد اکرام اس بندے نو نہ دے وے 3 توفہ کر کے جا رہے ہیں جد آکھیا نا ساڑا عیسیٰ ابو عرش آکھیا بھئی ساڑا عیسیٰ مٹی دے پرندے بنائندہ قرآن کھڑا پڑھدا صاحبان معرفت ساڑا عیسیٰ مٹی دے پرندے بنائندہ انہاں نو تلوں پھوک ماردائی تے ہوائے چ اڑ ویندے ہن
اس کیا پہلے نہ پنجا کوئی انج دا کام کرن تو پھر مندیاں جو عیسیٰ جیسے نا جدہ نہ گل کی تھی نا اس اللہ دے حجاب نو جلال آیا بنت مصطفیٰ دی آواز آئی موضوع مجلس جناب زہرہ دی آواز آئی جے تیرا حکم ہووے ہونے تیری توحید نو خطرہ اور محمد دا اللہ جے تیرا امر ہووے تو تیری کنیز بولے آواز کبریا ہوں دی حسن دی ماں میں اجازت دینا دشمن خدا نال گل کرو ایک احسان ہو کردہ قابو ہوئے بندہ جڑا جا کھیتا ہے کر کے میں بولنے ہی نہیں آدن میں ایک اور احسان کردہ مالک کو کہڑا خالق فرمایا بول سے تو انہاں نو انج پتہ لگ سے جو مدینے والا محمد پہ بول دے خالق اور میری سین نے پیو دا لہجہ لیا مخدومہ ابو حرسہ دے پاسے ڈٹھا 4:17 جس دا وعدہ کیتا میری مخدومہ نے ابو حرسہ دے پاسے ڈٹھا جیڑے آکیا ساڑھا عیسیٰ مٹی دے پرندے بنائیں دائی توجہ کرنا صاحبان مخدومہ ابو حرسہ دے پاسے ویک کے فرمیندن تیرا عیسیٰ تو مٹی کے بناتا تھا پرندے ایہی کردائی نا جو مٹی چھات مار دائی تے پرندے بنا چھڑ دائی مقام میں زہرہ نو جانن والا بندہ چوپ رہا دکھ لے کے جاواں گا فیصلہ بات تھی بھی فرمیندن تیرا عیسیٰ تو مٹی کے بناتا تھا پرندے اس کا اور اپنا تجھے فرق بتا دوں بی بی عدی آمد نجدساں جو اسی کون آتے عیسیٰ ابن مریم کون ہے بی بی فرمیندن تیرا عیسیٰ جڑے نوجوانوں سطر نو محفوظ کر کے لے جانا ہمیشہ کام آئے گی بی بی فرمیندن تیرا عیسیٰ تو مٹی کے بناتا تھا پرندے اس کا اور اپنا تجھے فرق بتا دوں تسی چوپ رہے تھے میں شام تے ایو پڑھ دیا رہنے بی بی فرمیندن تیرا عیسیٰ تو مٹی کے بناتا تھا پرندے اس کا اور اپنا تجھے فرق بتا دوں تیرا عیسیٰ تو مٹی کے بناتا تھا پرندے اس کا اور اپنا تجھے فرق بتا دوں مخدومت جس نے ضمیر دا مالک حسین ہے وہ بندہ ضرور بولے بی فرمیندن تیرا عیسیٰ تو مٹی کے بناتا تھا پرندے اس کا اور اپنا تجھے فرق بتا دوں مخدومہ فرمیندن گر مجھ کو اجازت دے دے میرے بابا ابھی اسی مٹی سے میں عیسیٰ ہی بنا دوں سارے شامل ہوئے آئے علی ولی اللہ حیدری پانی نو لدھا گلاس سے چلے جا ماشاءاللہ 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 دو مستوراں نبیان دے بعد نبیان دے وسیع نال جنگ کیتا دو بطولاں ہوئیاں تے دو مستوراں دو بھینا پھرا دی محبت اچ بہو رلیاں جی میں تو سا فضائل سنے ہیں میں کوئی جبر نہیں کیتا نہ میں آکھیا میرے الویخ مگر انہاں دا ذکر ہے جیڑیاں بھیراواں دیاں لاشاں تو انج لگ گئیاں جی میں لگ دئی کچھ نائی یہ آکھنا سوکھ ہے وہ گھاری کوئی نہیں جس نو موت نہ روایا ہوئے وہ درخت کوئی نہیں جنو ہوا نہ ہلایا ہوئے تیرے میرے مشاہدے دی بات ہے جنہاں دی کوئی فوتگی ہو جاوے کہ بڑی محبت نال بزرگ جیڑن وہ اگر دھی ہوئے کہ اس نو میت جدا کر کے دن میری دھی اللہ دا مر آئی میں بھی تیرے پیو جیسا کسے بہن دا بھرا مرے تو نوجوان آدن تو ساڑی بہن نہیں ایسی تیرے بھرا ہیں تو ہکو بہن کر کے دیئے انو آکھنا آج تو بعد میں آواں یا نہ آواں میں بسم اللہ کرا بڑی محبت نال جنازیاں تو ماما بہنان جدا کیتا ویندہ ہے آکھ دینا سوکھ ہے جو بھیراما پتران دیا لاشاں تو انج لگ گئیاں جی میں لگ دی کچھ نانے میں صدقے ہو میری پنی ہوئی خیرات ہے ضائع ہو مردہ اندیشے کوئی نہیں ماتمیاں ہو میں آکھیا دو بھینا جڑا بندہ میرے موضوع نال شامل رہے ہے رونا تیوس ہے نا وانڈ تیوس کرنی ہے نا دو بھینا بھیراما دی محبت اچ بہو رلیاں ایک جناب اسحاق دی نسلچ ایک جناب اسماعیل دی نسلچ اسحاق دی نسلچ موسیٰ نبی دی بھین کلثوم بہت زیادہ رلی صاحب کتاب آدن 45 تو 50 میل سروں ننگی پیروں ننگی بھرا دے صندوق نال بھجدی رہی تے کسے کسے ویلے موسیٰ دے صندوق المو کر کے دیا موسیٰ اجاں تو بہن کھڑایا بھی کوئی نو
موسیٰ جا تین بہن کھڑایا کوئی نہیں، ماں چایا کوئی نہیں، اے جڑی اسحاق دی نسل دی بہن ہے اے 45 میل ٹری ہے، آ ذرا ماتم کر لئیے بدیا دل روندن کسے دا گیا کچھ نہیں ساڑا ریا کچھ نہیں۔ جڑی اسماعیل دی نسل دی بہن ہے نہ 45 میل چاچا جی، نہ 50 میل، نہ 100 میل، نہ 500 میل، 1540 میل بے پلان اٹھ دی کانڈتے سجے اکبر دا قاتل، کھبے عباس دا قاتل، نچ نچ کیا دیان سادنا غازی نو جیندے آسرے تے مدینہ چھڑے آئی۔ میں صدقے ہوں بڑی منظور مجلس، مالک میرے بھائی دی محنت نو رنگ لاوے، ساڑھے بزرگاں دی زندگی دراز ہوئے۔ میں بسم اللہ کراں، غیرت مندوں میری سین دا محمل تیار ہون لگ پے، بی بیاں دے محمل جان دیو جڑے محمل نالی دیاں دھیاں نو دیتے آئین۔ میری سین دی مقتل بی بی دے محمل بے گئے، سوال بندہ ہے ساجد اکرام، حسین دی مقتل تو سنی آئی، حسین دیو مقتل آئی جتھے ایک پاسے 18 سالہ دے اکبر دا جنازہ پہ آئی، ایک پاسے 13 سالہ جوان امیر قاسم دے ریت چرلے ٹکڑے ان، تی علی دی دھی دی کیڑی مقتل ہے، ماتمیاں علی دی دھی دی پہلی او مقتل ہے جتھے شام غریبان دی رات مسلمانہ اگلا چھڑی، جتھے علی دی دھی دا برکہ لٹیا گیا، جتھے معصومہ دے در لہائے گئے۔ ماتمی تے ڈیرے دار بندے ہو میرے سامنے جڑے نہ اٹھ دیتے ہیں نبی بیانو، چاچا جی یہ اٹھ سواری دے قابل ہی نہ ہیں، یہ اٹھ صرف لشکر نو کھواون واسطے لے آئے ہوئے ہیں۔ جدہ اس تو انہا تجویز پسند کی تھی کہ چونکہ اٹھ سواری دے قابل نہیں، اے جدہ بی بیاں سوارو سڑنا اٹھاں تھے تے اٹھ بج سن جنگلے چھے، اے اٹھاں تو جھن سن تے شبیر دے قتل دے گواہ جنگلے چھو موک ویسن۔ گل میری ماتمی نالے جدہ انہا اٹھ بائن او آئے ہی نہیں جائے ہائے نہیں کرنی، جدہ انہا اٹھ بائن تے چاچا جی جڑا سارے نالو نکا اٹھے نا اس اٹھان دے درمیان بھجنا شروع کیتا ہے، ہر اٹھ دے کان تے منہ رکھ دے، جدہ منہ واپس ٹیندہ نا تے او اٹھ دو ہتھڑا ماتم کر دے۔ علی دی دھی دی آواز آئی سجاد تو ساری عالمین دیاں بولیاں جاننے، اے نکے اٹھ آکھیا کیے بڑیاں ماتم کیتا کیوں میں زندگی دا روم ہونے۔ سجاد تڑپ کیا دا اماں جے تینوں نہیں پہچانیا تو نانے دی امت نہیں پہچانیا۔ نکے اٹھ بڑیاں ناکھیا ہے آرام نال ٹریا ہے چڑھن نال یووے جن مسلح تے دائیاں لے کے آن دی۔ اجرکم من اللہ، بڑی منظور مجلس خدا دی قسم۔ بھلا ہوئے بھئی تو حق ادا کر دیتا ہے تو حق ادا کر دیتا ہے۔ میں راضیاں جی، میں راضیاں۔ اے ہوئے جس دے قد دا 18 چو 16 بھیرامان پتہ کوئی نہیں۔ میں صدقے ہوا میری سین جناب شبیر دے جنازے تے لہ پئی، ایڈی سوکھی نہیں لتھی جیڈا میں آگ چھڑے ہے، سب بے ڈالیا انج لتھی ہے 11 محرم دوپارے لے بھرا دی لاش تے جویں عباس دا محرم من دریا تے لتھائی۔ سوال کرو جو عباس دی تو مجبوری آئی جو غازی دے بازو کٹے گئے آن، او ماتم کرنا لیا غازی دے کٹے گئے آن، آلیہ دے بدھے گئے آئیں۔ بھرا دے جنازے تے آکے نا بی بی آدھی حسین وطن ہویا میں وسدی ہوما تل انج سجا کے روما جو قیامت تائیں بھینا میرے رومن دی ریس کرنا۔ حسین میں مجبوراں مسلمانہ مینو ایک وین دی جاؤ جلدی ہے جتے بھابل دیئے، مسلمانہ مینو ایک وین دی اجازت دیتی ہے۔ آؤ اکبر دا جنازہ بھی پیا ہوئی تے اکبر میں برکے چھپا لیا ہے، قاسم بھی پیا ہویا ہے، عباس بھی پیا ہویا ہے، آؤ عبداللہ جعفر بھی پے ہوئے نا تے میں وین ایک کرنا ہے۔ حسین میں اور کسے نو وین نہیں کرنا، حسین ایک وین میں تینو کرنا ہے۔ بہن پوچھ دی پئی 10 خان میں تینو کی آگ کے رواں، کم بھی غریب نینوا دی لاش تے آواز آئی آلیہ تو مینو رئیس مدینہ کرو، تو مینو سردار عرب کرو، تو مینو شہزادہ عالمین کرو۔ چیخ نکل گئی آن دی مادی تے رو کے پیادی حسین 10 خان رئیسان دیاں بہنا انجوں دیاں نوابان دیاں بہنا انجوں دیاں۔ میں صدقے ہوں تیاری کردہ میں یار، ہو سکتا ہے تیری یا میری آخری ہوئے۔ بھرا دے کپے گل تے منہ رکھ کے بی بی پیادی حسین
میں بے اختیار نہیں، میں مجبور ہاں۔ جے تیری ماں تیری پوشاکی دال دے جنت چو منگا سکدی ہے نا تے میں تیرا کفن نہیں منگا سکدی ہاں۔ حسین میں مجبور ہاں تے تیرے جنازے نال میں وعدہ پہ کر دی ہاں۔ ہن جیڑا بندہ ماتمی ہے ادب دا سادات دی غربت دا اس تو وڈا جملے ہی کوئی نہیں۔ ماتمیوں بہن ہوئے جیڑی کائنات دی شہزادی ہے، بھرا ہوئے جیڑا جنت دا مالک ہے تے بہن پیادی ہے حسین ماتمی دی زیارت میں کرنی ہے۔ بی بی آدھی حسین میں سچی ماں دی سچی دھیاں تے تیرے جنازے تے میں آج وعدہ پہ کر دیاں۔ حسین تیری لاش ہمیشہ دھوپتے نہ پہی راسی۔ حسین کدی تو کوئی مسافر اس جنگلی چو لگ سے نا، اور کوئی تین غریب سمجھ کے کوئی تین بے وارث سمجھ کے تیری قبری بنے سی تین کفنی دے سی۔ میں صدقے ہوا بھرا دی لاش دھوپتے پہی رہی، بین دا محمل انڈٹھیاں سفران دے پا میں بین دے قریب آ رہی ہاں۔ غیرت مندوں بھرا دی لاش نو چھڑ کے میری سین ٹر پئی۔ صاحب کتاب آدن جڑے زواروں میری گل دی تائید کرے آئے، کوفہ اور کربلا دے درمیان ایک غازریہ نا دی بستی آئی۔ کوفہ تو 20 میل دور ہے، کربلا تو بھی 20 میل دور آئی۔ اے عیسائیاں دی بستی آئی غازریہ۔ ہون تے اس دے نشان بھی چاچا جی مٹ گئے۔ جدہ قافلہ غازریہ کول پہنچے ہیں نا، لٹیاں ہویاں بھیناں دا تے اللہ اعلان دا قاصد آیا۔ قاصد آدھا ہے آج دی رات قافلے نو کوفے چ نہ لے آؤ، کیوں ظالم پیادہ ہے اجاں بازار نہیں سجے، اجاں گلیاں نہیں سجیاں، اجاں ڈھولنا آلے نہیں آئے، اجاں نگاریاں آلے نہیں آئے۔ اے لٹ کربلا دی ساری شودا دے اے جڑی عیسائیاں دی بستی آئی اس دے گرجے گھارے چ رکھے گئے۔ آدھ رات دا ویلے گرجہ ہلن لگ پیا۔ جدہ گرجہ ہلے آئے نا تے پادری جلدی نال دوڑ کے گرجے دے ویڑے آ گیا۔ پادری ادھا میں نہیں پتہ لگا جی میں زلزلہ آ گیا ہے۔ پادری ادھا میری آنکھی نہ ہوئینا میں منظر نہ ڈٹھا ہویا۔ پادری ادھا میں ڈٹھا ایک بی بی ہے جن دے سارتے چادر کوئی نہیں، کدی منہ تے ماتم کر دیئے کدی سر تے ماتم کر دیئے۔ پادری ادھا میں کہا میں بھول دا کون بی بی آدھرا تلوین کرنالی تڑپ کیا دیئے۔ پادری نظرہ نیمیاں کر میں تیرے نبی عیسیٰ دی ماں مریم آں، اے آسیہ زن فرعون ہے، اے حوا زوجہ آدم ہے، تے جیدہ سا پردہ بنایا ہے نا عزت آل محمد دی زخمی پاسے آلی دھیئے۔ آج دعا دے ہو گیا ہے اس دا پتر جنگل اچ بجدے گھوڑے تو لہ گیا ہے۔ شاباس شاباس تیاری کری یار۔ جدہ سنیا نا مخدرات عصمت دے بارے جلدی نال پادری اپنی خوابگاہ چھا گیا۔ پادری آدھا میری آنکھ لگ گئی، میری ماں میں نہ جایا ہویا، میں منظر نہ ڈٹھا ہویا۔ آدھا میں خواب ڈٹھا ایک جوانے جہندہ گرے بان چاہ کے والا چھا کے کدی منہ تے ماتم کر دے کدی سینے تے ماتم کر دے۔ پادری آدھا میں کیا میں بھول دا یا تسی میرے نبی عیسیٰ؟ آواز آئی پادری میں تیرا نبی عیسیٰ۔ مولا حالت کیڑی بنائی ہوئی، سلفانچ خا کئی گرے بان چاہ کے تڑپ کیا دے۔ پادری تینوں نیندرہ یاد ان ساڑھے سردار دا گھر اجڑ گیا ہے۔ پادری میں تینوں آکھنا یا ساڑھے بادشاہ دا پتر جنگل اچ بجدے گھوڑے تو لہ گیا ہے۔ میں صدقے ہوا پادری میں تینوں آکھنا یا صبح اتوارے کہ صبح تا عبادت نہیں کرنی، کرنا کیے آدھن جیڑا جنگل اچ غریب ماریا گیا ہے نا میں وین دے قریب آگیا جی، جیڑا جنگل اچ مسافر ماریا گیا ہے اس دی جا کے قبر بنا، اس نو کفن دے چڑھ پیا دیں۔ غیرت مندوں بین دا معامل انڈٹھیاں سفران دے پاس سے ڈھر گیا۔ پادری گرجے دیاں پوڑیاں تے بہ گیا۔ قوم آ کیا دیئے پادری صاحب عبادت نہیں کرنی، پادری صاحب تُسا غسل کیوں نہیں کیتا؟ پادری تڑپ کیا دے یار چھڑو عبادتہ نو گھر جاؤ، جا کے صندوق کھولو جیو جیا کپڑا لبدائی نے نہ لے آؤ، غریب نو کفن پوائیے۔ او سپے ڈالیا او دا کفن پہ اکٹھا ہوں دے جے دیاں پوشاکاں جنت چوان دیاں ہیں۔ 70 بندیاں نو نال رلا کے پادری ٹریا الکما دے پاسے۔ غیرت مندوں چڑھدا آیا پادری چڑھ اطمینان نال، میں مسائب ڈھیر سارا پڑھنا ہے۔ ٹردا آیا پادری جدہ چوتھا ٹبا چڑھے ہے نا پادری تے دو میں ہاتھ بن کے اپنی قوم نوادہ ہے اللہ دا نائنے ہونا گا مقتل اچ نہ بکھیا ہے۔ انہاں کیا پد کرائی عبادت چھڑائی تے نیڑے پہنچ کے مقبول خدا دی زیارت کیوں نہیں کرن دیندہ؟ ہون پادری منہ دے بار ڈھے پیا
تے پادری آکھیا قوم اپنی نو تسی ٹھہر ونجو فی الحال چا اکھی اپنیاں بند کرو مینو پائے گئے ہور خیال پادری آدھے جیڑی بی بی آئی ہائی روز مبہلے جنہ مبہلہ سنیا میرے کولوں پادری آدھے جیڑی بی بی آئی ہائی روز مبہلے اتے پاک رسول دے نالے گل مات بھی نالے پادری آدھے اوہ بی بی ودیے ویچ لاشان دے آج کھول کے سار دے والے آدھی آؤ میرے پتر نو دفن کرنا لے آؤ میرے شبیر دی قبر بنا منا لے میں پردہ کر دیا غیرت مندو بی بی پردہ کیتا ماتمیاں پادری مقتلچ داخل ہویا پادری ٹردہ ہوندہ ہے پادری دی دا ٹھڈا سا نکل گیا پادری ایک ہاتھ چاہے ماتمیاں ہاتھ خالی نہیں ہاتھ دے نال گانا بنے ہوئے ہے پادری رو کیا دے بڑے ظالمانے نہ گانے آڑے مار چھڑے میں بسم اللہ کراں میں آدھا ان پتہ کیویں لگے جو مقبول خدا دی لاش کیڑھئے لبدہ ودے ایک لاش تے آ کے پادری کھلو گیا اس لاش دا رخ کعبے آلے پادری تڑپ کیا دے لگ دے نماز پڑھ ہویا ماریا گیا ہے میں بسم اللہ کراں پادری قبرہ منان لگے یا بنو اسد قبیلہ دیاں عورتاں نہر الکما تو پانی بھرن آئیاں ہویاں جدہ انہا عیسائیاں نو ڈٹھے نا تے ایک دوئی دے پاسے وے کیا دیا انشاءاللہ ایڈا غریب کوئی نہ ہوئے اگے مسلمان لٹتے رہن آج محمد دے پتر نو غریب سمجھ کے لٹن عیسائی آگئے پانی بھرنا بھول گیا دوڑ پہیاں تے آکیا دیا نو پادری جے لٹنا وینا تے کال ڈیگے رامے آ تیریاں نسلہ راج جامنا اے بڑا رئیس آئی اے بڑا نواب آئی پادری آدھا مائی لٹن دا تانا دینی ہے میں کوئی مسلمان میں تغریب سمجھ کے قبر بنا منایا جدہ مستورہ سنیا جگر تے نشتر چلے پانی نہیں بھریا دوڑ پہیاں اپنی بستی دے پاسے انہاں دے مرداں ڈٹھا تلواراں کٹ دے آئے آدھن جلدی دسو دوانو کسے کو چاکھیا ہے تو بدلہ گھن دیاں آدھیا نو تلوارہ نیام مچ پاؤ شبیر نال کیتو یا وعدہ بھول گئے ہو اور ڈر گئے ہو شبیر نو دفن کرن عیسائی آگئن جدہ انہا تانا دیتا ہے مردانو غیرت آئی کئیاں خدا اللہ تلواراں چاہ کے پہنچ گئے کربلا تے پادری دے پاسے وے کیا دن حسین نو اساں دفن کرنا ہے اسی مسلمان ہے پادری آدھا ایک باری وعدہ سن کون ہو آدھن مسلمان پادری آدھا ہے حیا نہیں آیا مسلمان سے دیں دیا فوجاں تک کل دیاں ٹر گئیاں ہویاں اگر دفن کرنا ہاتھ کل کروا ہون اسی آیاں دفن اساں کرنا ہے مسلمان آدھن اساں دفن کرنا ہے دوما قومہ اختلق کلامی ودھی تے ہویا دومیں قومہ جنگ کرو جیڑی جنگ جت جائے نا او اکبر دے پیون دفن کرے او ماتم کرنا لیا قریب آئی جنگ شروع ہویا یا علی دی دھی دا پہلا قدم بازار کوفہ چ آیا انو شبیر دی سر بریدہ لاش اٹھی تے تڑپ کے پیادہ سجاد جلدی یا بابے دے جنازے تے لٹ پہ گئی سجاد پیادہ لبیک ہو میرا بجدے گھوڑے تو لمنا لا بابا لبیک ہو میرا کسے نو کچھ نہ آکھنا لا بابا لبیک ہو میرا لاشاں چاہ چاہ تھکا ہویا بابا لبیک ہو میرا 72 گھنٹے دا تسا بابا میں بسم اللہ کرا میں صدقے ہو پما جناب سجاد یہ آواز آندی لبیک بابا جدہ لبیک آکھین آلیا دی آواز آئی سجاد ہون کون پہ اسد دئی پھوپی اماں تیرے بھرا دے جنازے تے لٹ پہ گئی تڑپ کے آدھی یہ ہیں سجاد جے کسے لٹ جوگا بچ گیا آئی فرمینن میں نے صدن پہ آدن ولے جلدی میں اس رش دی آدھی کوئی نہ میں وین ان کراں جی بسم اللہ کراں انتظار آئی بھائی دا آگئے میں آجو مجلسہ کدی بھی کسے دیامن نال خراب نہیں ہوں دیاں میرے مولا دے بدار ہیں میرے تو بعد انہاں میں یہی دسنا ہے جو زمانے تو وکھرا وسدائی تے اجڑیا انجے جو قبرہ نال قبریں نہیں رلیاں میں صدقے ہوما بسم اللہ کراں جی وین سنو میں زحمت تمام کر دے ماں ماتمیوں آدن سجاد ویندہ تپی ہیں ولیں جلدی تھوڑا جا بھائی میں ایک دا آواز کھولیں میں وین کر لما ولیں جلدی ہون میرے الویکھی اجازے امامت نالنا جناب سجاد پہنچ کربلا تے تڑپ کے پیادے نو جنگ نہ کرے آئے اس جنگ چ میرے دو پیندے مارے گئے
وہ اس جنگ وچ میرے سیرے والے مارے گئے، اس جنگ وچ میرے گانے والے رل گئے۔ پادری آدھا ہے تو کون رومن والا؟ سجاد پیو دے جنازے تے منہ دے باہر ڈھے پیا تے اچھا رو کے پیادا ہے میں اس بے کفن دا بچڑا ہاں جنوں کہیں بھی نہیں دفنایا، میں ماما چھوڑ بازاراں وچ ایکو ہاں دفناویں آیا۔ آدھن مسلمانوں نہ لڑو، عیسائی میں پہلا بہن جی عیسائی میرے مہمان ہیں، عیسائیوں تسی بھی نہ لڑو، تسی میرے بابے دے جنازے نو ہاتھ نہیں لا سکدے۔ کیوں مولا؟ آدھن تسیوں غیر مسلم تے میرا پیو معصوم ہے۔ چاچا جی کوئی بندہ عزتدار بند کمرے چ کسے دی بنت نہیں کردا، ہاتھ نہیں بندہ، تے میں نواب کربلا دا ذاکر روکے اتنے کھلے پنڈالے ہاتھ بدکھنا جو زندگی چ بندیاں کول اونچ نیچ ہو ویندی ہے، بندیاں کول بندیاں نال زیادتیاں ہو ویندیاں۔ میرے ہتھاں نو ویکھی اے کدی زندگی چ تیرے نال کوئی عیسائی وعدہ کرے نہ ان کچھ نہ آکھی، قیامت تک دے شیعہ نو عیسائیاں خرید لے ہے تے ناکھے نہ تو غیر مسلم میں میرا پیو معصوم ہے۔ پادری سجاد دے قدماتے ڈے پیا کہ تو میں ہاتھ بان کیا دے جے تیرے پیو نو دفن کرن دی شرط مسلمان ہے نہ پھر سانو کلمہ پڑھا۔ سجاد انہا 70 بندیاں نو کلمہ پڑھایا، انہا قبراں کھٹنیاں شروع کیتیاں۔ سجاد بادشاہ نے پہلا وین جی پیو دا کٹے ہویا گلہ اپنے زانو تے رکھیا کھلے ظاہرہ دیوال۔ عزت آلیا سجاد پیو دا کٹیا ہویا گلہ چمیا وات سجاد پیو دا سینہ چمیا وات بازو چمیا رومین آلیا سجاد پیو دا سجاد چمیا تے منہ دے بار ڈھے پیا مسافرہ دا سجاد میرا گلہ چمیا نو جھنیا سینہ چمیا نو جھنیا بازو چمیا نو جھنیا ہاتھ چمیا جان کیوں پیا مات بھی نال گلے اچارو کے سجاد پیادہ بابا تو ہاڑی پنجمی انگلی کین گئی رونا اور تو ہاڑی پنجمی انگلی کین گئی ہے مینوں دس چاچن زہرہ دا رو کے پیادہ بابا تو ہاڑا گل کٹ کے اس بین تے آگیا جس واسطے ساری محنت کی تھی شبیرہ دینے سجاد کسے اکبر دا فاطمہ نو دعوت پہ دینا کسے شبیر دا فاتحہ دیتے یا کوئی نہ کسے اکبر کان پر چاہیے یا کوئی نہ کسے قاسم دی مکان دیتی یا کوئی نہ نہیں بابا جڑا پادری سنے ہیں پادری نو قبر کھٹنی بھول گئی اپنی چادر زمین تے بچھا کیا دائے میں تینو شبیر دا فاتحہ دیوا او میں تینو اکبر کان پر جاوا سبے ڈالیا پادری چادر زمین تے بچھائیے سجاد سجادانو رکھیا ہے اجا کھپا نہیں رکھیا اجا تڑپ کے اٹھیا سجاد پادری آدھے میری چادر نہ پاکے نہیں پادری مجبوری ہور بن گئی کیڑی مجبوری آدھے نے فوج کوفچ کوچ دے نکارے تے چوٹ چماریے اور میری پھپی دا ہور واس کوئی نہیں پیا لگدا میرے علوے کے پیا دیئے دیر پل ویلانا بچڑا جلدی جلدی آجا بچڑا اے پھپی تیری گلی رہ گئی بی بی یادی تازیان چاہی آندئی ظلم کمائی آندئی ویکھ کے سکینہ ڈھے پئی جڑا سکینہ علیلانو ڈٹھائے اور تواس کوئی نہیں لگا غازی دے سر دے تلے آکے رو کے پیادی چاچا خنجر چلاوین والا اے در میرے لاوین والا اے وات میں کمارین آگئی جڑا بی بی گل کی تھی غازی دے سر پرواز کی تے شبیر دے سامنے آکے کپیاں رگا چواز آندی میں جو آکھے آئی بھینا رولانا مولا ماشاءاللہ ماشاءاللہ ماشاءاللہ